بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو چار چفیرے شمائلہ نیاز دے نال۔ اج چار چفیرے دے وچ ناظرین گل بات کراں گے کہ پاکستان دی سینیٹ دے وچ اک ایسی آئینی ترمیم منظور کر لئی گئی ہے، جیہڑی کہ آن والے سالاں دے وچ اپنے ریاستی ڈھانچے، خاص طور تے فوج، عدلیہ تے ایگزیکٹو دے جیہڑے تعلقات نیں، اوہناں نوں مکمل طور تے بدل سکدی ہے۔ اوہ کی چیز ہے جی؟ اوہ ہے آئین دے وچ 27ویں ترمیم۔ ایہہ اک ایسی ترمیم ہے جس دے اثرات جیہڑے نیں اوہ آئین پاکستان دی روح دے اتے ہون گے، طاقت دی تقسیم دے اتے وی ہون گے تے اداریاں دے توازن تے وی براہ راست ایہناں دا اثر پئے گا۔ اج آپاں ایسی ترمیم نوں سمجھن دی کوشش کراں گے۔ نہ کوئی شور شرابہ ہے، نہ کوئی افواہاں دی گل بات کرنی ہے، بلکہ ٹھوس تے جامع حقائق دے اتے گل بات کیتی جاوے گی۔ سب توں پہلی تے نمایاں گل ایہہ ہے جناب کہ 27ویں ترمیم دے تحت Chairman Joint Chief of Staff Committee دا جیہڑا عہدہ ہے، اوہ ختم کر دتا ہے اور آخری Chairman Joint Chief of Staff general Sahir شمشاد مرزا ہون گے۔ یاد رہے کہ ایہہ عہدہ 1976 دے وچ جیہڑا نا اوہ قائم کیتا گیا سی، جیہدا مقصد کی سی؟ جیہدا مقصد ایہہ سی کہ تنوں جیہڑیاں افواج نیں اپنیاں، بری ہو گئی ایہہ فوج اپنی، بحری فوج ہو گئی، فضائی ہو گئی، اوہناں دے درمیان رابطہ یا کوآرڈینیشن نوں یقینی بنانا سی۔ ہن ایہدی جگہ تے اک نواں عہدہ جیہڑا نا اوہ آ گیا، چیف آف ڈیفنس۔ پہلی وار یعنی فورسز دے وچ پاکستان دا اک مرکزی عسکری سربراہ ہوئے گا، جیہڑا کہ براہ راست ساریاں جیہڑا فوجاں دا ہے، اوہناں دا کمانڈر ان چیف ہوئے گا۔ ایہہ تبدیلی کسے حد تک تاں اس ماڈل دے نال جیہڑا نا اوہ ملدی جلدی ہے، جیہڑے کہ کچھ دوسرے ملکاں دے وچ، جیویں کہ برطانیہ ہے، امریکہ ہے، اوہناں وچ وی اس طرح دی جیہڑی چیزاں نیں، اوہ ہوندیاں رہندیاں نیں، جتھے اک مشترکہ فوجی سربراہ ساری فورسز دی اسٹریٹجک جیہڑی سمت ہے، اوہنوں طے کردا ہے۔ لیکن پاکستان دے تناظر دے وچ ایہہ وی سوال اٹھدے نیں کہ اس طاقت دا ارتکاز صرف اک ہی عہدے واسطے نہیں ہو جاوے گا؟ ذہن چ آ رہیا ہوئے گا تہاڈے وی ویسے۔ جناب، ایہہ پاکستان دی عسکری تاریخ دا اک انتظامی سنگ میل قرار دتا جا رہیا ہے۔ دنیا دے کئی جیہڑے وی ملک ہیگے نیں، جدید جیہڑے ملک ہیگے نیں، مثلاً امریکہ ہو گیا، برطانیہ ہو گیا، ترکی، ایہناں دا اک متحدہ کمانڈر سٹرکچر رائج ہوندا ہے، جتھے ساری فورسز اک مرکزی عسکری قیادت دے تحت کم کردیاں نیں۔ پاکستان وچ وی CDF دا قیام جیہڑا ہے، اوہ وی ایسی سمت اک قدم ہے، تاکہ دفاعی پالیسی، سیکیورٹی پلاننگ تے کمانڈ کنٹرولز زیادہ مربوط ہون، زیادہ تیز ہون اور جدید تقاضیاں دے مطابق وی ہون۔ ناظرین، ایہہ فیصلہ نہ صرف کمانڈ وچ اک ہم آہنگی لے کے آئے گا، بلکہ مستقبل دے وچ جیہڑے چیلنجز فیس کرنے پیندے ہے، یا کوئی ہائبرڈ وار ہوندی ہے، سائبر سیکیورٹی ہوندی ہے، اور نیشنل ڈیفنس پالیسی نوں بہتر طریقے نال مینج کرن چ وی مدد دیوے گا۔ ترمیم دے وچ اک قابل ذکر شق فیلڈ مارشل سمیت بعض اعلیٰ جیہڑے فوجی عہدے نیں، اوہناں نوں عمر بھر دی اعزازی حیثیت دے دتی گئی ہے۔ اچھا، بہرحال ایتھے تنقید وی ہوندی پئی ہے، لیکن حقیقت ایہہ ہے کہ ایہہ اقدام فوجی خدمات دے تسلسل تے ادارہ جاتی استحکام دی علامت وی ہے۔ مطلب، کچھ لوک اس نوں بہتر کہہ رہے نیں، کچھ لوک اس تے تنقید کر رہے نیں، لیکن دنیا دے کئی ملکاں دے وچ سینئر دفاعی شخصیات ریٹائرمنٹ توں بعد وی مشاورتی یا علامتی حیثیت جیہڑی ہے نا، اوہناں نوں حاصل رہندی ہے اور ایہی ماڈل جیہڑا ہے، اوہ پاکستان وچ لے کے آیا جا رہیا ہے۔ تسی ایہہ سمجھ لو کہ ایہہ دراصل پوسٹ ریٹائرمنٹ انسٹیٹیوشنل لنک جیہڑا نا، اوہ پیدا کرے گا، یعنی تجربہ وی، مشاورت وی تے اک قسم دا روایتی تسلسل اک نویں قیادت تک منتقل ہو جائے گا۔ اچھا، اس ترمیم دا جیہڑا ہے نا، اوہ دوجا اک اہم پہلو ہے وفاقی آئینی عدالت دا قیام۔ اچھا، ایہہ عدالت جیہڑی ہے، اوہ آئین دی تشریح، بنیادی حقوق تے صوبائی جیہڑے تنازعات ورگے جیہڑے اہم مقدمات نیں، اوہناں نوں ویکھے گی۔ اچھا، اوہ مقدمات جنہاں دے وچ اکثر عدلیہ دے اندر ہی اختلاف رائے پیدا ہو جاندا ہے، ہن اک ماہر آئینی عدالت بنائی جا رہی ہے جو صرف آئینی معاملات دے اتے فوکس کرے گی۔ اچھا، ایہہ نہ صرف سپریم کورٹ دے اتے جیہڑا اک بوجھ ہے، اوہنوں گھٹ کرے گا، بلکہ عدالتی نظام دے وچ جیہڑا پیشہ ورانہ تقسیم کار ہے، اوہدے وچ وی بہتری آئے گی۔ ایہدے نال نال ترمیم دے مطابق سپریم کورٹ تے وفاقی آئینی عدالت دونوں آزاد تے خود مختار ادارے ہون گے، لیکن اوہناں دے دائرہ اختیار جیہڑے نیں نا، اوہناں دے اختیارات جیہڑے نیں، اوہ وی الگ ہون گے۔ سپریم کورٹ بدستور جیہڑا نا اوہ اپیلاں دے تحت اک بڑی وڈی عدالت رہوے گی، جد کہ دوجے پاسے آئینی عدالت آئینی تشریح وچ حتمی جیہڑا نا اوہ اوہدا اختیار رہوے گا۔ اچھا، ایہہ دراصل جیہڑا ہے نا، انسٹیٹیوشنل ہارمونی دا اک ماڈل ہے، جتھے ٹکراؤ دی بجائے تقسیم ذمہ داری دے ذریعے فیصلہ سازی نوں تیز کیتا جاوے گا اور واضح کیتا جاوے گا اور ایہنوں غیر سیاسی بنایا جائے گا۔ اچھا، ایتھے اک گل بڑی ذہن چ رکھن والی ہے کہ چاہے اوہ ایہہ ہے کہ جی یورپ ہووے، ترکی یا کوریا ورگے جیہڑے ممالک نیں، اوہناں دے وچ آئینی عدالتاں کئی سالاں توں جیہڑا نا اوہ کامیابی نال کم کردیاں پئیاں نیں۔ ترمیم دے تحت ججز دی تقرری دا جیہڑا طریقہ کار ہے، اوہنوں بہتر بنایا گیا۔ ہن صدر تے وزیراعظم دوناں نوں اک کلیدی کردار دے دتا گیا، جد کہ پارلیمنٹ دا اختیار وی دتا گیا اور اوہ آئینی عدالت دے وچ ججز دی تعداد دا فیصلہ وی کرے۔ ایہہ قدم جمہوری احتساب تے ادارہ جاتی شفافیت دی سمت اک اچھی پیش رفت ہے۔ پاکستان دے وچ کئی سالاں توں تقرری دے جیہڑے نظام نیں، اوہناں دے اتے جیہڑا نا اوہ ایگزیکٹو دے درمیان تھوڑی کشیدگی رہندی ہے، اعلیٰ لوکاں دے درمیان وی کشیدگی رہندی ہے۔ ہن اس ترمیم دے ذریعے ایہہ عمل بڑا کورے کاغذ طرح ہو جائے گا، یعنی زیادہ شفاف ہو جائے گا، باہمی جیہڑا نا اوہ تعلقات بہتر ہون گے۔ کچھ لوک ایہنوں طاقت دا ارتکاز وی قرار دیندے نیں کہ بھئی ایہہ تاں طاقت اک ہی پاسے چلی گئی، لیکن حقیقت ایہہ ہے کہ اس ترمیم دے مطابق قانونی تے آئینی سمت جیہڑی ہے اوہ مزید منظم ہوئے گی تے مضبوط ہوئے گی۔ پاکستان دے وچ ادارہ جاتی حدود تے ذمہ داریاں دے اتے اکثر ابہام رہندا ہے تے ایہہ ترمیم ایسی ابہام نوں ختم کرنا ہے اور اک متوازن سٹیٹ سٹرکچر بنان دی وی کوشش ہے۔ اچھا، ایہہ کسے وی ادارے نوں کمزور نہیں کردی، بلکہ ادارے نوں اوہدے آئینی دائرے دے وچ مزید مضبوط کردی ہے۔ ایہدے وچ حکومت دا موقف بالکل واضح ہے کہ ایہہ ترمیم کسے شخص واسطے نہیں ہیگی، بلکہ ریاستی نظام نوں بہتر کرن واسطے ہے، اوہنوں مزید مستحکم کرن واسطے ہے اور اک جانب جیہڑا فوجی ڈھانچہ ہے، اوہنوں جدید خطوط دے اتے استوار کرن واسطے ہے۔ ہن آئیے دوجے پاسے۔ دوجے پاسے عدالتی نظام نوں پیشہ ورانہ سطح دے اتے تقسیم کیتا جا رہیا ہے اور ایہہ سارا کچھ اک مقصد دے تحت کہ ادارے آپدے آپدے دائرہ اختیار دے وچ کم کرن تے ٹکراؤ دی بجائے ہم آہنگی تے توازن جیہڑا نا اوہ برقرار رہوے۔ اچھا ناظرین، پاکستان دے آئین دے وچ ایہہ 27ویں ترمیم جیہڑی ہے، ایہہ ریاستی ڈھانچے دی ازسر نو تنظیم دا آغاز ہے، مطلب کہ ایہہ ڈھانچہ ہن فیر دوبارہ شروع کرن گے۔ ایہہ ترمیم محض الفاظ دی تبدیلی نہیں ہیگی، بلکہ اک نواں ادارہ جاتی ویژن ہے۔ اور آپاں اس مرحلے دے وچ داخل ہونے پئے آں، جتھے آئین وی ہے، انتظامیہ وی ہے، فوج وی ہے تے عدلیہ وی ہے، تے سارا جیہڑا مقصد ہے اوہ ہیگا آپدی آپدی ذمہ داریاں نوں پورا کرنا۔ اور ایہہ درست سمت دے وچ اک قدم وی ہے، جتھے ریاست دا پہیہ سیاسی نہیں، ادارہ جاتی استحکام دے سہارے اگے ودھن دا ہے۔ میں آخر چ ایہہ چیز کہنا چاہنی ہاں، جو کہ ضروری وی ہے، کہ آئین جامد نہیں ہے۔ وقت دے نال نال ایہدے جیہڑے چیلنجز نیں، اوہناں دے مطابق وی انسان نوں ڈھلنا چاہیدا اور جیہڑیاں ترامیم ہوندیاں نیں، اوہناں نوں وی اوہدے مطابق ڈھالنا پیندا ہے۔ 27ویں ترمیم شاید ایسی چیز دا اک اگلا مرحلہ ہے۔ اچھا، اس ساری صورتحال دے اتے گل بات کرن واسطے میرے نال موجود نیں بریگیڈیئر ریٹائرڈ غضنفر علی، جو کہ دفاعی تجزیہ کار نیں۔ بریگیڈیئر صاحب، السلام علیکم۔ سلام۔ جناب، کی حال چال نیں؟ جی، تہاڈی دعا، thank you. How are you? I'm pretty good, الحمدللہ۔ اچھا، ایہہ جیہڑیاں ترامیم آ رہیاں نیں، تہاڈی نظر چوں یقیناً گزریاں نیں، ٹھیک ہے، کوئی چیز تہاڈی اکھاں توں اوجھل نہیں رہ سکدی۔ ایہہ دسو کہ جیہڑی ایہہ ترامیم آئیاں نیں، پہلی گل تاں ایہہ ہے کہ تہانوں کداں لگیا اس بارے چ؟ میں تے دو چیز نوں بڑی غور نال سمجھنا تے دیکھنا کہ جیہڑا کانسٹیٹیوشن بنایا گیا سی 1973، ایہہ ذوالفقار علی بھٹو دے زمانے چ بڑی محنت نال، بڑی ہمت نال، بڑی اکوموڈیشن نال بنایا گیا سی، جیہدے وچ ساری سیاسی پارٹیاں جیہڑیاں سن، مذہبی پارٹیاں سن، ریجنل پارٹیاں سن، ساری پارٹیاں اوہدے وچ شامل سن اور اوہناں نے اس کانسٹیٹیوشن دے اتے اپنے اپنے مہراں تے اپنے اپنے دستخط جیہڑے نیں اوہ ثبت کیتے سن۔ اوہدے وچ کجھ چیزاں ڈیوائیڈ کیتیاں گئیاں سن۔ اوہدے حساب پاکستان چلدا رہیا ہالے تک، تہانوں پتہ ہی ہے، اور جس طرح چیزاں چلدیاں رہیاں، کانسٹیٹیوشن نوں جس طرح مد نظر رکھیا گیا، اور اوہدے بعد کانسٹیٹیوشن جیہڑا کجھ کہندا ہے کہ تسی جس کرو گے، اوہدے بیسیکلی سٹیک ہولڈر جیہڑے ہوندے نیں، اوہ عوام ہوندے نیں، اوہناں دی بہتری واسطے، اوہناں دی بیٹرمنٹ واسطے، اوہناں the development واسطے چیزاں جیہڑیاں نیں کیتی جان گیاں۔ اور تہاڈا جتنا طاقت دا محور ہے اور جمہوریت دا محور ہے، اوہدا فوکس ہوئے گا اراؤنڈ کامن۔ مطلب غضنفر علی صاحب، مطلب تسیں سمجھ رہے ہو کہ ایہہ جیہڑیاں ترامیم جیہڑیاں کیتیاں گئیاں نیں، ایہہ بالکل ٹھیک نیں اور درست نیں، ایہناں دا بینیفٹ وی ہوئے گا؟ میں تے کہنا کہ ترامیم جیہڑیاں ہو رہیاں نیں، basically they are being originated by two party head. One is People's Party and other the Muslim League. نال اوہدے شامل ہے تے تھوڑی جیہی ایم کیو ایم دی ریپریزنٹیشن شامل ہے۔ تے جیہڑی ساری پارٹیاں نیں باقی، ہن اوہناں دا کی ری ایکشن آندا ہے، ایہہ تے میں فورکاسٹ نہیں کر سکدا۔ ایہہ اوہناں دے وکھرے ری ایکشن نیں۔ اچھا، میں جیہڑی چیز پچھنا چاہنی اوہ ایہہ وی کہ ایہدے وچ سب توں جیہڑی نمایاں گل ہے اوہ ایہہ ہے کہ 27ویں ترمیم دے تحت Chairman Joint Chief of Staff Committee دا جیہڑا عہدہ ہے اوہ ختم کر دتا گیا۔ ایہہ فیصلہ درست ہے؟ دیکھو، چیئرمین جوائنٹ سٹاف کمیٹی دا جیہڑا کم ہوندا سی نا، اوہ ہوندا سی coordination between the service. Army, navy, air force دے جتنے معاملے کمبائنڈ ہوندے سن، اوہ کوآرڈینیشن جیہڑی ہے اوہ Chairman Joint Chief of Staff Committee دے انڈر۔ اور اوہدا تسیں اک ریفلیکشن جیہڑی ہے اوہ تسیں ویکھ لئی کہ جدوں بنیان مرصوص ہویا تے معرکہ حق ہویا تے اوہدے وچ ایئر فورس نے وی اپنا پارٹ پلے کیتا اور بڑا افیکٹو پلے کیتا۔ آرمی نے وی اپنا جیہڑا رسپانس سی اوہ بہت ہیوی سی، بڑا مؤثر سی، بڑا افیکٹو سی۔ نیوی نے اپنی ڈپلائمنٹ جیہڑی ہے اوہ بڑے احسن طریقے نال کیتی۔ تے ہن اوہی جیہڑا کم ہے جیہڑا Chairman Joint Chief of Staff Committee دے انڈر ہو رہیا سی، ہن اسیں اوہنوں ختم کر کے کہ he is the last chief, Chairman Joint Chief of Staff Committee، فیر نیا اوتھے جیہڑا سی ڈی ایس ہے اوہ تفویض کیتا جا رہیا ہے۔ تے اوہ کوئی اوہدے وچ ایڈی کوئی مطلب ہے فکر دی گل نہیں ہے۔ اوہی کم جیہڑا اوتھے ہو رہیا سی، اوتھے سی ڈی ایس دے انڈر ہو جائے گا، جیہڑا تمام ڈیفنس فورسز نوں کوآرڈینیٹ کرے گا۔ کم اوہی ہوئے گا۔ تسیں اک رینک نوں جیہڑا ہے نا، اوہ پہلے فل جنرل ہوندا سی، ہن چونکہ فیلڈ جنرل، ہن تہانوں پتہ ہے آرمی چیف جیہڑے نیں اوہ فیلڈ مارشل نیں، تے اوہ اتے جدوں ہون گے تے تھلے فل جنرل جیہڑے نیں اوہ آرمی، نیوی، ایئر فورس دے جیہڑے چیف ہون گے یا آرمی اوہ مشترکہ سربراہ بنا دتا ہے۔ لیکن غضنفر علی صاحب، ایہہ وی تنقید ہو رہی ہے ویسے کہ ایہہ طاقت دا جیہڑا اختیار ہے اوہ سارا اک ہی پاسے نوں دتا جا رہیا ہے۔ میرا خیال اگر تے مینوں، اگر میں کہہ دوں، کیونکہ chairman joint chief staff committee دا نام لکھیا ہے، اگر میں اوہناں دے عہدے دے کم جیہڑے نیں، اوہناں دے عہدے دے جیہڑے پیرامیٹر نیں اوہ ویکھاں، تے اوہدے وچ power was divided the Chairman Joint، صرف کوآرڈینیشن دے طور تے پاور جیہڑی ایکچوئلی تے that will lie with the Army Chief, Air Force the performance ہے that will lie with the Air Chief, Navy دی جیہڑی پرفارمنس ہے that, تو اوتھے اک عہدہ جیہڑا ہے اوہنوں فنکشننگ دا، کیونکہ اک نیا عہدہ کریئیٹ کیتا جا رہیا ہے۔ پر ایہہ عہدہ جیہڑا ریسنٹلی تسیں ویکھیا ہوئے گا، تہاڈی نظر توں ضرور گزریا ہوئے گا، انڈیا وچ وی کریئیٹ کیتا گیا سی اور بپن راوت واز the first جیہڑی نوں مارتا سی فیر ایئر فورس والیاں نے، اوہدا ہیلی کاپٹر کریش ہو گیا سی۔ اوہدے بعد نواں سی ڈی ایس اوہناں دا آیا ہے۔ تے اوہ جیہڑا چیزاں نیں اوہدی طرح پاکستان دے وچ کیتی جا رہی ہے۔ ہن اوہدے پیرامیٹر، اوہدی جیہڑی ایس او پیز یا اوہدی جیہڑے، کیا کہندے نیں تسیں، سکوپ آف the اچھا جی، تھوڑی نا آواز ڈسٹارشن ہے۔ ویسے مینوں ایہہ دسو کہ سپریم کورٹ دے جیہڑے اختیارات نیں، اوہناں دے وچ کافی حد تک کمی کر دتی گئی ہے اور ججز دا جیہڑا ٹینیور ہے، اوہنوں وی 3 سال تک کیتا گیا اور عمر جیہڑی اوہ ودھا دتی گئی ہے۔ باقی آئینی عدالت دے کول اختیارات جیہڑے نیں اوہ زیادہ چلے گئے ہے۔ اس بارے چ تہاڈا کی پوائنٹ آف ویو ہے؟ 26 امینڈمنٹ دے بعد جیہڑا ججاں the point of view ہے، اوہ بڑا کلیئر ہے کہ 26 امینڈمنٹ جدوں آئی سی، اوہدے جیہڑا کیس we ہن چونکہ سپریم کورٹ وچ لگیا ہے اور اوہدے اتے جیہڑے ججز نیں، لائرز نیں، دلائل دے رہے نیں، تے سانوں اتنا تاں پتہ ہی ہے اور ہر اک پاکستان وچ ہر اک نوں پتہ ہے کہ the 26 amendment has not taken as a good initiative۔ اوہنوں کوئی تحسین دی نظر نال نہیں دیکھیا گیا۔ بلکہ جدوں 26 امینڈمنٹ آئی سی، تے لوک ایہہ کہہ رہے سن کہ جی ایہدے ذریعے جیہڑا ہے سپریم کورٹ دے اختیارات جیہڑے نیں، باقی چیزاں جیہڑیاں کم ہو گئیاں نیں اور آئینی عدالت اوہی کم کرے گی۔ مطلب ایہدے تے the focus ہے شفٹ کہ the government the interference ہے زیادہ، اوہدے وچ زیادہ آ گئی۔ باقی ایہدے ٹیکنیکل ریزن کیہڑے نیں، اوہ تسیں ملازمت زیادہ کر لو، گھٹ کر لو، کم کر لو، ججز دی تعداد زیادہ کر لو، گھٹ کر لو۔ بیسیکلی تے ایہہ سوچنا چاہیدا ہے کہ لوکاں نوں ریلیف کس طرح ملے گا۔ لوکاں، یعنی ساری ایہہ جنی وی ایہہ ترامیم کیتیاں جا رہیاں نیں، ایہہ پاکستان دی عوام نوں، پاکستان دے لوکاں نوں ریلیف دین واسطے کیتا جا رہیا اے، جو کجھ وی کیتا جا رہیا اے۔ I wish it happens like this، تے فیر تے بڑی اچھی گل ہوئے گی۔ بالکل صحیح۔ غضنفر علی صاحب، بہت شکریہ تسی ٹائم دتا اے۔ ناظرین، ایہہ ترامیم تاں چلدیاں رہندیاں، لیکن میں تہانوں اک چیز واضح کر دیواں ایتھے ویسے کہ اوہ تسی اکثر سندے ہوندے نا کہ سو موٹو نوٹس لے لیا گیا اے، ہن اوہ ختم کر دتا گیا اے۔ البتہ میرے کن دے وچوں جیہڑا نا اوہ پروڈیوسر صاحب نے سو موٹو نوٹس لے لیا تے کہہ رہے ہن کہ جی بریک اناؤنس کرو، تے بریک لینے آں، بریک توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور ترمیم دے اتے ہی گل بات ہو رہی اے کہ 27ویں ترمیم جو کہ سینیٹ دے وچ پیش کیتی گئی، ہن ایہہ ترمیم جیہڑی اے اوہ باقاعدہ طور تے منظور وی کر لئی گئی اے۔ اس چیز دے اتے گل بات کردے آں، میرے نال موجود نیں ماہر قانون راجہ خالد صاحب۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام، جی جی۔ جناب، مبارکباد دیواں تہانوں، مطلب لائک 27ویں جیہڑی ترمیم اے اوہ منظور ہو گئی اے، کی وچار رکھدے تسی اس بارے چ؟ نہیں، میرے خیال وچ ہلی تے سینیٹ توں منظور ہوئی نا، تے اس نے ہلی ایہناں نے فیر اس توں بعد نیشنل اسمبلی چ بھجوانا۔ اچھا۔ نیشنل اسمبلی توں وی ٹو تھرڈ میجورٹی نال پاس ہو جائے گی تے فیر اس نوں بھجوا دتا جائے گا پریزیڈنٹ آف پاکستان نوں، اوہ فیر اپنی اسینٹ دے کے اس نوں منظور کر لون گے۔ ٹھیک اے، ایہہ طریقہ کار ہوندا اے۔ ہلی تے کیونکہ ایہہ امینڈمنٹ دا جیہڑا بل سی، ایہہ اوریجنیٹ کیتا گیا سی اس وچ، اپنا سینیٹ وچ۔ اچھا۔ ٹھیک اے؟ تے سینیٹ نے پاس کر دتا۔ So now it is to be passed by the National Assembly as well. جیہڑا ساڈا نا پارلیمنٹ دو جیہڑے ایوان ہن نا، اوہناں دا مرکب اے، and those are National Assembly and Senate of Pakistan. اچھا۔ جی جی۔ اچھا راجہ صاحب، مطلب تسی کی سمجھدے ہو ویسے اس ترمیم دا صرف اور صرف مخصوص لوکاں نوں ہی بینیفٹ ہوئے گا یا عوام نوں وی اس ترمیم نال کوئی بینیفٹس ہو سکدے نیں؟ دیکھو، پہلی گل تے ایہہ، اگر جوڈیشری دے حوالے نال ایہدی جائزہ لو نا، تے ایہہ فائدہ جوڈیشری دا، جیہڑا ترمیم آ رہی اے اپنا اپیکس جوڈیشری دے حوالے نال کہ کانسٹیٹیوشنل بینچ اوہناں نے بنا دتا، کانسٹیٹیوشنل کورٹ پہلاں تے بینچ سی، تے اوہ کیونکہ کانسٹیٹیوشنل میٹرز ہوندے نیں ٹوٹل 7%، لیکن اوہ باقی جیہڑا کورٹ دا تقریباً 70% ٹائم کھا جاندے نیں، جس دی وجہ توں جیہڑے جنرل کیسز ہن، اوہ سول کیسز ہن، کرمنل کیسز ہن، ٹیکس میٹرز ہن، فیملی میٹرز ہن، بینکنگ وغیرہ کارپوریٹ دے ایشوز ہن، اوہ سارے اوہ سفر کردے ہن، یعنی عام لیٹیگنٹ سفر کردا سی، لہٰذا ضرورت اس یعنی تہاڈی گل بات توں اندازہ ہو رہیا اے کہ جوڈیشری دا جیہڑا بوجھ اے، اوہ وی کافی حد تک جیہڑا نا اوہ گھٹ ہو جائے گا۔ نہیں، گھٹ ہوئے گا، لوکاں نوں جلدی، یعنی ساڈی خواہش ایہہ ہوندی اے وکلا دی وی اور پبلک دی وی کہ اوہناں دے کیسز جلدی فکس ہون۔ اچھا۔ تاکہ جلدی اوہناں نوں کوئی رزلٹ ملے، آر پار ہون، فیصلہ ہووے، ایدر وے ڈیسائیڈ ہووے۔ اوتھے 10-10 سال تک جس طرح وی ہوندا رہیا سپریم کورٹ وچ، تہانوں پتہ اے، قاسم سوری صاحب ڈپٹی سپیکر سن تے اوہناں نے سٹے لے کے تے پورا 5 سال اوتھے گزار دتے سن۔ اور حالانکہ اوہ ڈسکوالیفائی ہو چکے سن اتھوں کہ الیکشن کمیشن وچوں وی، اور فیر ہائی کورٹ شاید اوہناں نے کوئی پٹیشن فائل کیتی سی، اوہ وی ڈسمس ہو گئی سی۔ اچھا، راجہ خالد صاحب، میں ایہہ چیز پچھنا چاہواں گی ویسے کہ پہلے پاکستان دے وچ جیہڑا نا مطلب سپریم کورٹ جیہڑی اے سب توں وڈی جیہڑی عدالت اے اوہ ہی اے۔ ہن اوہدے اتے جیہڑا نا اوہ آئینی عدالت جیہڑی اے نا اوہ بنا دتی گئی اے۔ آئینی عدالت دی کنی لوڑ سی ویسے پاکستان نوں؟ نہیں، جیہڑا دیکھو نا، ایہہ میرے خیال مسکنسپشن اے کہ سپریم کورٹ دے اتے بنا دتی گئی اے، ایہہ گل نہیں اے۔ اچھا۔ سپریم کورٹ دی اپنی جیورسڈکشن اے، آئینی کورٹ تے اک الگ سیپریٹ اے نا، سیپریٹ کورٹ اے۔ جس طرح اک جیہڑا سول جج اے، اوہ سول جج وی ہوندا اے اور مجسٹریٹ وی ہوندا اے۔ بعض اوقات ایہہ کردے نیں کہ بعض ڈسٹرکٹ وچ اس طرح وی اے کہ اک جج نوں جیہڑا اوہ سول جج وی سی، مجسٹریٹ وی سی اور رینٹ کنٹرولر وی سی، اوہ فیملی جج وی سی، بہت سارے، اوہ گارڈین جج وی سی، تے اوہدے کولوں باقی اختیارات اوہ جیہڑے کرمنل کیسز ہن اوہ کسے مجسٹریٹ نوں دے دیندے نیں۔ سول کیسز ہن اوہ کہندے نیں کہ صرف ایکسکلوسیولی اوہ سول کیسز سنے گا۔ جیورسڈکشن دوواں دی الگ الگ اے، تے دوویں آپس وچ کوئی ایہناں دا کنفلکٹ نہیں ہو سکدا۔ اور فیر ایہہ اے کہ اوہ اتے کوئی کورٹ نہیں، اوہدا اپنا اک دائرہ اختیار اے، ایہہ اس نوں سپریم کورٹ دا، اور جیہڑی فیڈرل کانسٹیٹیوشنل کورٹ ہوئے گی، ایہدا اپنا دائرہ اختیار ہوئے گا۔ دائرہ۔ نہیں، میں چاہواں گی کہ ایہہ دائرہ اختیار، مطلب سانوں تاں ایہی سنن نوں مل رہیا نا کہ ایہدا دائرہ اختیار ہور ہوئے گا، ایہدا دائرہ اختیار ہور ہوئے گا، لیکن بیسکلی میرے دیکھن والیاں نوں ایہہ ذرا ڈیفائن کریو کہ ایہہ دائرہ کار جیہڑا کچھ ہور ہوئے گا، ایہدے وچ ہوئے گا کی کی بیسکلی؟ کس طرح دی جیہڑی چینجز نیں اوہ کیتیاں گئیاں نیں؟ صرف کانسٹیٹیوشنل جیہڑے اک کانسٹیٹیوشن the article ہے 184(3)، اوہدے تحت جیہڑی اوریجنل جیورسڈکشن ہے سپریم کورٹ دی تے اوہ تفویض کر دتی گئی اس نوں، کانسٹیٹیوشنل بینچ نوں۔ جیہڑی جتنیاں آئینی پٹیشنز ہن اوہ جانگیاں ایتھے، ٹھیک ہے۔ جتنیاں آئینی پٹیشنز ہائی کورٹ وچ سن تے ہائی کورٹ نے ڈسمس کر دتیاں، الاؤ کر دتیاں، اوہناں چ اگر کوئی کانسٹیٹیوشنل انٹرپریٹیشن the question ہے تے اوہ ایہہ آئینی وفاقی عدالت ریزالو کرے گی۔ اچھا۔ ایجوڈیکیٹ کرے گی۔ ٹھیک ہے۔ جبکہ جیہڑے باقی کیسز ہن سپریم کورٹ دے، اوہ اوسے طرح جس طرح ججز سندے سن، اوہ سنن گے۔ صرف ایہہ ہے کہ اوہناں دی جیورسڈکشن اک پہلو کڈھ کے تے اک ایسپیکٹ یا اک حصہ کڈھ کے تے الگ کورٹ بنا دتی گئی۔ اچھا، یعنی اگر دیکھیا جاوے تاں فیر ایہدا مطلب ہے کہ اس ترمیم دے وچ واقعی اس طرح دی تبدیلیاں کیتیاں گئیاں نیں جیہڑیاں جوڈیشری واسطے وی فائدہ مند نیں اور فیر عوامی لحاظ نال دیکھیا جاوے تاں اوہناں واسطے وی فائدہ مند ہے کہ کیسز دے وچ جیہڑا نا پہلے بہت ڈیلے ہو جاندا سی، ہن کیسز دی جیہڑی سنوائی ہے اوہ ٹائملی ہو سکدی ہے۔ اصل اس ویلے ضرورت ایہی ہے نا کہ دیکھو، جیہڑی جوڈیشری ہے، امپورٹنٹ آرگن ہے سٹیٹ دا۔ ساڈا جیہڑا کانسٹیٹیوشن ہے، ٹرائیکوٹومی آف پاور دا تصور دیندا ہے، اس وچ ایگزیکٹو ہے، اس وچ لیجسلیچر ہے، اس وچ جوڈیشری ہے۔ تے اوہدے وچ ایہہ جیہڑی جوڈیشری ہے، امپورٹنٹ آرگن ہے۔ اور پاکستان دا اسے گلوں ڈکلائن آیا، اک جیہڑا ساڈا جوڈیشری the graph سی، اوہ تہانوں پتہ ہے کہ 142، 139، میرے خیال وچ اج کل 136 تے ہے۔ تے ایہہ گراف مزید ریڈیوس ہونا چاہیدا ہے پوری دنیا، تاکہ پتہ لگے کہ اس ملک وچ انصاف ہے، کیساں دی میں تاں راجہ خالد صاحب، میں تاں ایہہ چیز سوچدی پئی ہاں، ویسے معذرت دے نال تہانوں ٹوک رہی ہاں کہ اینی چنگی ترمیم ہے، ایہہ پہلے کیوں نہیں آئی ویسے؟ ایہہ ساریاں نوں کٹ کے پہلے 27ویں لے کے آنی چاہیدی سی۔ ایہہ تے نہیں، ایہہ تسی بالکل ٹھیک فرما رہے ہو۔ ایہہ دیکھو کہ ایہہ جیہڑا 2006 COD sign ہویا سی نا پیپلز پارٹی اور نون لیگ دے درمیان، اس وچ وی سی کہ اک کانسٹیٹیوشنل کورٹ قائم کیتی جائے گی، لیکن بعد وچ فیر ایسے معروضی حالات سن کہ اسی انفارچونیٹلی ایہہ کردے ہاں کہ اسی اپنی ذات تک سوچدے ہاں یا اپنی پارٹی دے انٹرسٹ دی سوچدے ہاں، سانوں اداریاں نال گنڈھ نہیں ہوندی۔ بڑا ساڈا اک ڈارک ایسپیکٹ ہے۔ اور ظاہری گل ہے ویسے راجہ خالد صاحب، مطلب اس ترمیم دے وچ اداریاں نوں کافی زیادہ بینیفٹس دتے گئے ہے۔ جی جی، ایہی گل ہے۔ اچھا، مینوں ایہہ دسیو، میں آخری سوال پٹ کرنا چاہنی ہاں ویسے کہ از خود نوٹس دا جیہڑا اختیار ہے، اوہنوں ختم کر دتا گیا ہے۔ تسی مطلب کس نظر نال دیکھدے ہو ایہنوں؟ تسی دیکھو نا کہ اس توں پہلاں از خود نوٹس دے نقصانات کتنے ہوئے اور بالکل۔ دو ساڈے چیف صاحبان سن اوہناں دے دور وچ، اک تے افتخار محمد چوہدری صاحب سن تے اوہ بعد وچ بڑے ناقد سن اوہناں دے، ثاقب نثار صاحب، اوہ کہندے سن کہ از خود نوٹس نے بالکل معاملات خراب کر دتے، جیہڑی ساڈی انتظامیہ بالکل کرپل کر جاندی ہے، اپاہج ہو جاندی ہے، اس نوں کم نہیں کرن دیندے حکومت نوں۔ تے بعد وچ جس ویلے اوہ خود آئے تے اوہناں نے، مینوں یاد ہے کہ 24 گھنٹیاں چ اک دفعہ چھ از خود نوٹسز لئے سن۔ اور اوہناں نے از خود نوٹسز لے کے تے تہانوں پتہ ہے کہ اوہ جیہڑا کڈنی سینٹر سی لاہور وچ، تے اپنے بھائی نوں انفارچونیٹلی فائدہ پہنچان واسطے اوہ ختم کروا دتا سی۔ بڑا، یعنی اگر جوڈیشری نوں، کجھ لوک کہندے نیں کہ جی جوڈیشری نال ایہہ ہو گیا، اوہ ہو گیا، فلاں ہو رہیا، فلاں ہو رہیا۔ دیکھو، جوڈیشری نوں خراب کرن وچ ہور کسے دا ہتھ نہیں، ججاں دا اپنا ہتھ ہے۔ ججز دا اپنا جیہڑا نا اک کردار ہے ویسے، اور آگ لگی اس گھر کے چراغ۔ بہت شکریہ جی راجہ خالد صاحب، تسی ٹائم دتا اور اپنا پوائنٹ وی جیہڑا نا اوہ پیش کیتا۔ ناظرین، ایتھے ٹائم ہو گیا اک چھوٹی جیہی بریک the. Welcome back ناظرین، اور پروگرام دے اس آخرلے حصے دے وچ میں ایہہ چیز کہنا چاہواں گی کہ آپاں وڈے وڈے مسائل دا ڈسکس کردے رہنے آں، لیکن قوماں جیہڑیاں نا ہمیشہ مڈھ توں جیہڑے نتائج نکلدے نیں یا جیہڑیاں چیزاں ہوندیاں نا، اس توں بعد ہولی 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 اتے جاندیاں نیں۔ ایہہ جیہڑی خبر ہے، ایہہ اک خبر نہیں ہے بلکہ اک دھچکا ہی سمجھ لو۔ اک ایسا دھچکا اس سوچ نوں جیہنے اج وی 2025 دے وچ جہالت تے انکار دے اندھیریاں دے وچ قید ہے۔ ناظرین، لاہور دے علاقے کوٹ لکھپت دے وچ پولیو ورکرز دے اتے حملہ ہو گیا۔ دنیا چند تے پہنچی پئی ہے، اسی حملے کرن توں باز نہیں آندے پئے۔ جی ہاں، اوہناں پولنگ ورکرز دے اتے جیہڑا نا اوہ حملہ کیتا گیا، جو کہ آؤن والیاں نسلاں نوں معذوری دے نھیریاں چوں کڈھ کے بچاؤندیاں نیں۔ لیکن بدلے دے وچ اوہناں نوں کی ملدا اے؟ اٹاں، تشدد، اوہ وی خاتون پولیو ورکرز دے نال۔ اک ایسی ہی خاتون پولیو ورکر دے اتے حملہ ہویا، سر پھٹ گیا، خون وہیا بہت زیادہ، لیکن اوہدے ہتھاں دے وچوں اک چھوٹی جیہی شیشی جیہڑی ہے نا، اوہ نہیں کتے آسے پاسے ہوئی، جیہڑی بچیاں دے مستقبل نوں بہتر کردی اور محفوظ بناندی ہے۔ اچھا، ایہہ اوہ لوک نیں جیہڑے دھپ دے وچ، بارش دے وچ، جیہڑا نا اوہ ہر طرح دیاں جیہڑیاں چیزاں نیں اوہناں نال ڈیل کردے نیں، لڑدے نیں، محلیاں وچ جاندے نیں، گلیاں دے وچ کیچڑ ہوندا ہے، لیکن فیر وی اوہ جیہڑا ہے نا اوہ اپنی ذمہ داری توں جیہڑا نا اوہ پچھے نہیں ہٹدے۔ لوکاں دے جا کے دروازے کھٹکھٹاندیاں نیں اور گھر گھر جا کے بچیاں نوں جیہڑا نا اوہ پولیو پلاندیاں نیں، لیکن آخر دے وچ اوہناں دے نال کی سلوک ہوندا ہے؟ صرف اوہ اپنے بچیاں نوں ایہہ چیز کہندیاں نیں کہ جی تہاڈا بچہ محفوظ ہو جاوے تاں کر کے اسیں آئے ہاں جی تہاڈے کول، لیکن اوہناں دے اتے ہی اس طرح دے جیہڑا نا اوہ حملے کیتے جاندے نیں۔ ناظرین، ایہہ اوہ لوک نیں جیہڑے دھپ دے وچ، بارش دے وچ، گلی محلیاں دے وچ کیچڑاں توں لنگھ لنگھ کے جیہڑا نا اوہ جا کے اک اک گھر دا بوہا کھڑکاندے آ، تاکہ اوہ صرف ایہہ کہہ سکن کہ جی ہاں، ساڈا بچہ محفوظ ہے۔ لیکن بڑے افسوس نال ایہہ گل کہنی پیندی ہے، ہجے تک آپاں جیہڑا نا اوہ دقیانوسی سوچ والے ہاں۔ کچھ لوک ہجے وی ایہہ سمجھدے نیں کہ ویکسین پتہ نہیں ایہہ کیہڑی کوئی وڈی سازش ہے۔ ایہہ پاکستان ہے، اوہ ملک جیہنے دہشت گردی دا مقابلہ کیتا ہے، زلزلے، سیلاب، ہر آفت برداشت کیتی ہے۔ لیکن ایتھے ہجے وی ایہہ عالم ہے کہ ایہہ پولیو توں آزاد نہیں ہو پایا، کیونکہ آپاں جیہڑا نا اوہ علم نوں سازش تے جہالت نوں ایمان سمجھ لینے آں۔ اپنیاں ساڈیاں کرتوتاں ٹھیک نہیں ہیگیاں، لیکن سانوں حکمران چنگے چاہیدے نیں۔ اک پاسے تاں حکومت، فوج، پولیس تے لکھاں ہیلتھ ورکرز جیہڑے نیں اوہ اپنی جان جیہڑی ہے نا اوہ داؤ تے لا دیندے آ تاکہ وائرس نوں جیہڑا نا اوہ ختم کیتا جاوے۔ تے دوجے پاسے چند گھرانے ایسے نیں، اوہ لوک نیں کہ اوہ اک افواہ نوں مذہب سمجھ لیندے آ کہ بھائی جیہڑی آہ گل کیتی ہے نا، ایہدے پچھے کوئی گیم ہے۔ ایہہ اوہی مہم ہے جیہدے وچ درجنوں پولیو ورکرز جیہڑے نیں اوہ شہید ہو چکے نیں۔ قبائلی علاقیاں دے وچ، کراچی دے وچ، کوئٹہ دے وچ کوئی گولی نال مار دتا جاندا ہے تے کسے دے اتے کوئی نہ کوئی جانی حملہ کر کے اوہنوں مار دیندے آ۔ اج لاہور چ وی ایہی کارنامہ سر انجام ہویا۔ اج لاہور دے وچ اک ہور خاتون ورکر جیہڑی ہے نا، اوہ لہو لہان ہو گئی، صرف اس واسطے کہ اوہ کسے دے بچے نوں زندگی دینا چاہندی سی۔ آپاں دنیا دے اوہناں چند آخری ممالک چ شامل ہاں جتھے اج وی پولیو موجود ہے۔ دنیا جیہڑی ہے نا، مطلب، آپاں نوں دیکھنا چاہیدا ہے کہ بھئی دنیا کیہڑے پاسے جا رہی ہے تے آپاں کیہڑے پاسے جا رہے ہاں۔ آپاں ایٹم بم بنا سکدے ہاں، ٹھیک ہے، ڈرون تیار کر سکدے ہاں، لیکن کیہڑا کم نہیں کر سکدے؟ صرف آپدے نیانیاں نوں دو قطرے نہیں اسیں پلوانے۔ ایہدے وچ سازش ہے۔ ایہہ صرف حکومت دی ناکامی نہیں ہے، ایہہ اک اجتماعی ناکامی ہے۔ لیکن خیر، گل فیر وی اوتھے ہی آ گئی کہ امید اج وی زندہ ہے، کیونکہ ساڈے کولے ہجے وی اوہ لوک ہیگے نیں جیہڑے پولیو ورکرز نوں اپنا خون دے کے ایہہ دو قطرے پلاؤن نکلدیاں نیں جیہڑیاں عورتاں، اوہناں دے واسطے جیہڑا نا اوہ سیکیورٹی واسطے وی کھڑے ہوندے نیں، اوہناں نوں ہر طرح دی جیہڑی سیکیورٹی ہے اوہ فراہم کی جاتی۔ لیکن یقین کرو، جدوں تک ایہہ خواب زندہ ہے نا، پاکستان دی روح زندہ ہے۔ کوٹ لکھپت دا ایہہ واقعہ اک سوال ہے کہ آپاں واقعی ترقی دی طرف ودھدے پئے ہاں؟ کی آپاں اوہ قوم ہاں جیہڑی سائنس تے علم تے انسانیت نوں عزت دیندی ہے؟ ایہہ اوہ قوم ہیگی ہے جیہڑی اک معصوم بچے نوں جیہڑا نا اوہ، اوہدے واسطے آؤن والے مسیحا نوں زخمی کردی ہے؟ آپاں نوں ایہہ فیصلہ کرنا ہوئے گا کہ آپاں پولیو نوں شکست کداں دینی ہے۔ ایہہ پولیو اپنے ذہناں دی اک بیماری بن کے ساری زندگی کتے اپنے نال تاں نہیں رہوے گا؟ ایہہ اوہناں دو قطریاں دی جنگ ہے، دو قطرے زندگی دے، دو قطرے انسانیت دے، دو قطرے امید دے۔ او اللہ، پتہ نہیں ساڈے کول امید پتہ نہیں کدوں آنی ہے ویسے۔ بہرحال، کجھ ٹاپکس ایسے ہوندے نیں کہ انسان سیاسی طور تے گل بات کردا اے اور اس طرح دے واقعہ توں بندہ نا غیر معمولی سمجھ کے ایہنوں کہندا کہ بھئی اس واقعے نوں ذرا کھڈے لین کر دیو۔ سب توں میجر فیکٹر ایہی ہوندا اے۔ قوماں ایتھوں ہی بندیاں نیں تے ایتھوں ہی نکلدیاں نیں۔ اس توں پہلے کہ میں مزید جذباتی ہو جاں، پروگرام دا جیہڑا وقت اے اوہ ختم ہو گیا۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔